سلام تیرے تے لاکھ درود ہزار سخن کوئی نہ ہوندا میں تھی خلقت دے سردار لاکھ سلام سلام تیرے تے لاکھ درود ہزار جہاں میرے نبی آئے وہاں نظام کیا تھا اور کیسے کیسے تبدیلیاں آئیں بابا جی کہہ دے نے تخت چوبارے شاہی کمبے چدراواں ساری دیکھیاں محمد روشن آہا آدم جلوں نہ ہویا نور محمد روشن آہا آدم جلوں نہ ہویا اول آخر دویں اوہ مل کھلویا رب کائنات قرآن کی فرمان دینا اگلا آخر شعر میں اینڈ کر دیا اللہ تعالیٰ نے یہ گلنا نبی نال کرنا کتا خوشبر اس قائل ہوئے گا اور کتی وڈی ہستی کتی وڈی مخاطب کر کے کی کہنی ہوئے گی ساڑھی آقلان ساڑھے فہم و ادراز دے شاو جدی ہوا تک نہیں پہنچ دے اسی کی گلنا کر دیا اللہ فرمان دینا اللہ لا امرك انهم لفي صدرهم يا مول او پرافٹ بائی یور لائف دے آل آر انٹاکسیکیٹڈ اینڈ آر وانڈرنگ ان دیئر فرینزی انہاں دے اپنی متوشیاں تو ویل نہیں تیری گل کی کرنی ہے تے عقل و شعور تو فہم و ادراک والے واسطے قران تو میرے نبی دی شان بھی بہت لمبی گل ہو جائے گی میں آخر پڑھتا ساری ہے انہوں لوگوں واسطے ہے جڑے عقل و شعور تے فہم و ادراک دی پختگی نہیں رکھتے نے قرآن انہوں واسطے میرے نبی دے پیغامات انہوں واسطے یہ ساری گلان ساڈے دے عام فہم لوکاں دیاں عقلاں چ نہیں آ آخر تے میں جڑا شعر پڑھ چلیا میاں محمد بخش نو میں یقین کرو بڑے اشعار پڑھے باقی سارے لیکن گل دی قربت تے اودی خوبصورتی بھی جتنی اچھی برائی دا میں جدوں بھی کدی کوئی شعر پڑھیا مینوں میرے اللہ دا کرم ہے 500-400 شعر دے بنی یاد ہے میں جدوں بھی شعر پڑھیا مینوں اے لگا کہ اے اج واسطے ہی بنیا تے ایک ایک اس موقع واسطے ہے میرا روشن کر دے سینہ بال چراغ عشق دا میرا روشن کر دے سینہ جاوے وچ
زمینا صدا نہ تھی مہندی تے صدا نہ چھنکن ونگا صدا نہ تھی مہندی تے صدا نہ چھنکن ونگا صدا نہ چھوپے پا محمد رال مل بہنا سنگا لکھ ہزار بہار حسن دی اندر خاک سمانی اجے لاپریت محمد جس تھی جگ وچ روے کہانی آخری جی پر سارے نہیں فرماند نے سدا بہار دئی اس باغ ایک باغ ہے نا جی سدا بہار دئی اس باغ کدی ہر بھوکھا